لگدا ہن جائیے کیڑے پاسے میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر والے امام زادے سنگ چھڈ کے نے یاراں بیلیاں دا ایک دن اساں وی مدنی تر جانا خدا مار کے نے نام بیلیاں دا اساں سنیا پیا دے دیسے اندر سونیاں ڈاڈیاں مشکلاں پاریاں نے ایک کوٹھڑی ملنی رہنوں میں جنیاں بوئے تے نام کوئی پاریاں نے جڑے کہتے سی مراں گے نال تیرے اج انہاں وی بادیاں ہاریاں نے دن راتی جو ترس دے آج انہاں بھی باریاں ماریاں نے جدوں پتا جا کے خزانے وقت بولی ہنچی اٹھ گئے مار اڑاریاں نے ناصر مدنی جھوٹائی جگ سارا اور لاہوریا جھوٹائی جگ سارا جامعہ مدنیاں والے ہو جھوٹا جے جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے پکیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا نال تے نخریا وچ ریت گرم دے تھل چلیا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا چھٹ مدنی گلا کی کریے ایتھے سارا جگ مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا آپ فرمانے میں میری بیٹی فاطمہ بابا حکم ہوئے نا میرے اثر حسین رونا دیوی ہاں دی ابا دی کیویں دیاں گلاں کرتے پہنے آپ فرمانے میں فاطمہ میرے اثر حسین رونا دیوی میں تو دیاں کے ہاتھ جوڑا گا نانی نانے دی قبر تے ضرور جایا پر نان کے دے اوپر نبیاں بھی پیار دے نان کے اندر پیار نہ پھرایا کر بے لوس رشتائی نان کے اندر تیری تنہا نہ بھی لالچ کوئی نہیں تے پھر بھی کوئی نہ کوئی کھلونا لے کے دے دی گئی نانیاں دیاں قبراں نہ بلایا کر نانیاں دے پیار نہ بلایا کر میرا لفظ بڑے درد والے نہیں روندے ہیں ویکھ شریک وی بوئے ڈولے دے بن ماوا دے کاوی ٹکڑے کھولے دے اپنیاں ماوا وی تھا کوئی لیندا نہیں منو تے ہر کوئی پترا کہہ لے دے پھٹے پرانے کپڑے تن دے ہنڈوندیے اج سردی آ گئی ہے چلیا مان سونا سوٹ لے کے دئی سونی رضائی سونا سرانا حضرت صاحب جنہاں نے دودھ دے کے پت پالے تے سونے کپڑا کے پتر سوائے ریشمی کپڑا کے پتر سوائے اج سرانے بھی گندے بستر بھی گندے جا کے تینوں قسمی جمع میرے مگر پڑھنا ہے اج تینوں قسمی جا کے دیکھنا ہے ماں دا سرانا سونا ہے یا پیغم دا سرانا سونا ہے جس ماں نے پاں دے سرانے بنائے اج روح دا بھی سرانا چنگا نہیں دے سکتا ماں دی سکی باں کھول کے میرا دیکھا این سکی ماں دی باں سکی کر کے تے ویکھی باں اس باں نے تیرے نے دکھ برداشت کی این باں دے سوندی سی جب تک تو اٹھتا نہیں سی پانی سی کچری جنہیں باں دے سرانے بنائے آج چکا سرانا بھی نہیں دے سکتے چنگا کمبل لمی چنگی رضائی لمی ہٹے پرانے کپڑے تن دے ہنوندیے بھکیا رہ کے لوگ پتر جمدیے ودی کھٹی جے مل جاوے تے کھاتی بالکل بولو ودی کھٹی جے مل جاوے
کے پھر کو لے ہوئے کٹھے مدی کٹی جے مل جاوے تے کھاتیے بادشاہ والدار آپ لڑلیے ٹھنڈے سال لوگ کھانے پہ جاتے جذمہ پہ کبری دے لالے دے ٹھنڈے سال میں کرنے والا کوئی لبنا نہیں ماں کو کوئی بدلے نکرے چکتا نہیں بڑے تانے تے ہنڈوندی کتنیاں خاشگبار ہو گیا کتھوں لبا گے تینوں ماں دس کتھوں لبا گے چھڑ کے ترکی سار تو سارے کندھے بیٹھے روئے داغ چھوڑے والا مائے ہنجوان دے نالد ہوئے انہوں سنائے میرا یار جنید آیا ہے اماں بھی ٹور بیٹھا ہے باپ بھی ٹور بیٹھا ہے انہوں سنائے دردیاں دس جاندی کتے ماں دس کتھوں لباگے کتھوں لباگے تینوں ماں دس کتھوں لباگے میں لفظ کمانگا بڑا تسوالا ہے کنے بیٹھے جے اللہ سونے کرم کمائی ماں میری نو جنت بچائی کر اللہ سونے کرم کمائی ماں میری نو جنت بچائی ہر کے رحمت نیمائے آئیں گی کیڑی نتے ماں میری نے باغ لگایا پر مشکا پانی لگایا اج پکے انگوراں دے گچھے نیمائے آئیں گی کیڑی نتے کوئی نہ پوچھے نیمائے ایسے سارے رشتے کھیل ہو جاتے جتوں ماں دا لفظ شروع ہوئے کنے ڈالر کمائے گل یار پوچھ دے کنے پاؤنڈ کمائے گل بیوی پوچھ دی روٹی کھاتی ہے کہ نہیں گل ماں پوچھ دی روٹی کھاتی ہے کہ نہیں گل ماں پوچھ دی راتی ستا ہے کہ نہیں گل ماں پوچھ دی کیڑا تحفہ لے آیا گل یار پوچھ دے لاڈو لے آیا ہے کہ نہیں گل یار پوچھ دے میرا موبائل لے آیا گل یار پوچھ دے آئی فون لے آیا گل یار پوچھ دے کنی چھٹیاں لے آیا گل ماں پوچھ دی ایک سال اور لالا گل بیوی کر دی نواں مکان بنا لا گل یار کر دے نواں مکان بنا لا گل پت کر دے 2 سال اور لالا گل جاگیر بندہ جنہ مرضی کماوے پچھلے دیا یارا نہیں اولاد خوش ہوندی نہیں بیوی خوش ہوندی اور سارا جگ دولت کا رشتہ ہی پرائے اپنے بن جاتے ہیں جب کچھ پاس ہوتا ہے غریبی توڑ دیتی ہے جو رشتہ خاص دنیا دے رشتے دولت دے رہے
جب تک رشتے داراں دی بندہ دولت دیندا رہے تے ادوں تک بندہ فرشتہ تے ولی اللہ جدن بندہ تھوڑا جہا سائڈ تے ہو جائے پھر بندہ بے ایماناں دا ہی بن جاندا کیوں دنیا تے اس مایا کے دین نام پر سپر سا پرسرام دنیا مطلب یہ ہے جنہ جنی کام ہوئے تے نور محمد نہ ہوئے تے نورا اور کوئی کسے دا یار بیلی نہیں جدو کام ہو جاوے پورا ایک کو رشتہ مان آیا جنی مطلب نہ پیار نہیں کر باپ دا سنیے لفظ میں نبی ایک سال ہو